درود پاک حضور زیادہ بڑے بار شکر اللہ صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلی علی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ و علی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين الحمد لله السماوات والأرض والصلاة والسلام على سيد الأنبياء تسلیما
ماوز بلند درود و سلام دا نظرانہ پیش کرنا کوئی زبان خمیش نہ اچھی آواز نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک و سلم و صلی علی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين. میرے نہایت واجب الاحترام سامعین ذی وقار زکات کا مہینہ ہے اس دے اندر حج واسطے حجاج کرام انہاں دی روانگی شروع ہو جاندی ہے اسی مناسبت دے نال اج اپنے موضوع دا آغاز کیتا ہے تو سامعین ذی وقار اج جس عنوان نو تواڈے سامنے پیش کر رہا ہاں کہ جس عمارت نو اسی لوگ جا کے طواف کردے ہیں جس عمارت دا اسی لوگ جا کے طواف کردے ہیں کیا اج اسی دے بارے کہ اس عمارت نو کیویں بنایا گیا ہے کس طرح بنیندے رہے پھر وہ عمارت پرانی بھی ہوندی رہی پھر اس نو بناندے گئے اور بناون والے کون سن بنوان والا کون سی تو سامعین ذی وقار اللہ رب العزت نے فرمایا ان اول بیت وضع للناس بے شک پہلا گھر وضیع للناس جڑا واضح کیتا گیا بنایا گیا للناس لوگاں واسطے للذی ببکہ مبارکہ یعنی او پہلا گھر جڑا لوگاں دی عبادت واسطے مقرر کیتا گیا ہے او برکتاں والا گھر مکہ دے اندر ہے وَهُدًى لِلْعَالَمِينَ جیڑا کہ سارے جہانہ واسطے رہنما ہے یعنی جس عمارت دا اسیں طواف کر دے آئے نا خانہ کعبہ اللہ رب العزت اس دے بارے فرما رہے نے میرا وہ گھر ہے اور لوگاں دی عبادت واسطے سب تو پہلے میں رب نے وہی اپنا گھر پیدا کیتا اور پھر فرمایا فیہ آیات بینہ کہ اس دے اندر یعنی میرے گھر دے اندر تواڈے واسطے کھلیاں نشانیاں نے مقام ابراہیم وہ جاج اکرام نے ویکھیا اسی مقام و ابراہیم جس نو اسی مقام ابراہیم کہنے ہیں
اور قرآن پاک دے اندر رب فرمان رب نے فرمایا کہ ابراہیم علیہ السلام دی کھڑے ہون دی جگہ بھی اس دے اندر موجود ہے، یعنی وہی مقام ابراہیم جتھے آپ دا پاؤں مبارک۔ ومن دخلہ کان، ہن اگے اللہ رب العزت نے فرمایا جیڑا اس گھر دے اندر داخل ہو جائے اس نو امان ہو سی، محفوظ رہے گا، حفاظت وچ رہے گا۔ وللہ علی الناس حج البیت، ہن اگے اللہ تعالی اپنا حکم فرما رہے ہیں کہ لوکاں دے اوتے فرض ہے کہ خدا دی خوشنودی، خدا دی رضا حاصل کرن واسطے کہ اس گھر دا حج کرو۔ من استطاع، اور کون لوگ کرن، کون لوگ جنہاں نوں ایک ٹائم دا ملدا ہی نہیں، او لوگ نہیں، فرمایا من استطاع، جڑے طاقت رکھدے نے، مالی طاقت بھی ہووے اور جسمانی طاقت بھی ہووے، انج نہ ہووے کہ مالی طاقت ہووے انسان یہی سوچتا رہے جدو 70 سال دی عمر ہو سی نہ تے حج بھی کر لسا، نہیں، اتنی لمبی زندگی دی امید نہیں رکھنی۔ خدا جدو بھی دے وے، دعا کرو کہ اللہ رب العزت سانو بھی اپنا گھر وکھا دے وے، جدو بھی دے وے اس دے اندر دیر نہ کرو، اللہ رب العزت دے گھر دے طواف کرن واسطے، حج کرن واسطے دیر نہ کرو، جدو بھی دے وے طاقت رکھ دے آو، اور طاقت رکھن تو مراد دے وے کہ انسان کل پیسہ بھی ہووے، گھر دے حالات بھی اچھے ہون، راستے دے اندر کوئی خطرہ نہ ہووے، کوئی عذاب خراب ہون دا خطرہ نہ ہووے۔ تو رب فرماندا ہے اگر طاقت رکھدا ہے نا جیڑا، انہاں لوکاں واسطے یہ فرض ہے کہ خدا دی رضا حاصل کرن واسطے حج کرو۔ ہن او لوگ جنہاں نوں رب نے رزق بھی دتا، سب کچھ دے کے اس دے باوجود فرمایا ومن کافرا، جنہاں نے انکار کیتا، اور جڑا بندہ طاقت بھی رکھدا ہے میرے گھر دا طواف بھی کر سکدا ہے اور پھر طواف نہیں کردا، فرمایا ومن کفر، اور جو شخص انکار کردا ہے، فان اللہ غنی عن العالمین، فرمایا بے شک اللہ رب العزت بے نیاز ہے، وہ کسی دی سائڈ نہیں لیندا، وہ انصاف کردا، وہ یک طرفہ فیصلہ نہیں کردا، وہ انصاف کرن والا ہے۔ فرمایا اللہ رب العزت بے نیاز۔ تو سامعین زی وقار، میں عرض کر رہا سی کہ سب تو پہلے جس گھر دی اللہ رب العزت نے بنیاد ڈالی وہ خانہ کعبہ ہے۔ شہر کے اندر ہے نا، دنیا میں سب سے پہلا وہ گھر خدا کا، دنیا میں سب سے پہلا وہ گھر خدا کا، ہم پاسباں ہیں اس کے، وہ پاسباں ہمارا۔ تو مملکت السعودیہ العربیہ، شہر مکہ مکرمہ مسلمانوں دی عبادت دا مرکز، تھوڑی جی اس دا تاریخی پس منظر دس دیواں۔ خانہ کعبہ دی یہ رفیع و شان عمارت، اس دی بنیاد جس زمین تے رکھی گئی ہے نا، اس تو پہلے اس زمین کو خداوند کریم نے وجود عالم میں تخلیق کیتا، آج تو لکھاں صدیاں پہلو اس عالم آب و گل کسے دا کوئی وجود نہیں، بلکہ اس عالم و آب و گل دی جگہ یعنی اس کائنات کوئی چیز موجود نہ، زمین نہ آسمان، بلکہ چاروں طرف پانی پانی، ہر طرف پانی ہے، اور لا محدود
وسعتاں تک یعنی لا محدود ہے، جتھو تک نظر ونیا پانی پانی نظر آندا، حتیٰ کہ میرے اللہ دا عرش بھی پانی دے اوتے سی، جس طرح قرآن پاک فرماندا ہے نا وکان عرشہ علی الماء، کہ اس کا رب بھی اس کا عرش بھی پانی پر تھا، کہ ہر طرف پانی سی، چاروں طرف شمال جنوب مشرق مغرب جس پاسے نظر دوڑاؤ پانی، لیکن اللہ رب العزت نے اپنی حکمت اور دانش دے نال اس جگہ تو جاگ پیدا فرمائی، اور پھر اس جاگ نو اس طرح وسعت دیتی کہ اس کو وہ جاگ چاروں طرف پھیل گئی۔ ان جیڑی جگہ تو جاگ اللہ رب العزت نے پیدا فرمائیے نا، بالکل عین اسی جگہ تے اللہ دا گھر خانہ کعبہ موجود، عین اسی جگہ تے۔ اور پھر اللہ رب العزت نے بیت اللہ شریف دی تعمیر کس طرح کی تھی؟ ہن جیڑی جگہ تے بیت اللہ شریف موجود ہے نا، اللہ رب العزت نے ایسی جگہ تے اپنے گھر نو پیدا فرمایا، اگر بیت اللہ شریف نو خانہ کعبہ نو مرکز من کے اس دے چاروں طرف زمین دی پیمائش کرو نا، بالکل برابر ہو، یعنی جتھے بیت اللہ موجود ہے اللہ دا گھر موجود ہے، بالکل زمین دے عین وسط درمیان وچ موجود۔ پھر اللہ رب العزت نے جاگ بھی بنائی، پانی سمیٹ کے نا اللہ تعالی نے اپنا عرش اتے اٹھا لیا، ہن نواں نظام اللہ تعالی تشکیل دے رہے۔ مثال دے طور تے اسی مسجد دی تعمیر شروع کرنے ہیں، ہن جیڑا مسجد دا پرانا نقشہ آئی نا او ہن اسی نہیں تشکیل لینا، جدید دور آ گیا نا، اسی کہاں گے خوبصورت تو خوبصورت نقشہ ہو، تاکہ مسجد بنے دوروں کوئی ویکھے نا تے اسی اکسائیں کوئی ویکھے بھئی مسجد بنی، خدا دا گھر بنے ہوئے۔ اسی طرح اللہ رب العزت نے نا ایک نواں نظام بناون واسطے نا اپنے عرش نو پانی تو بلندیاں تے لے گئے، سب تو پہلے زمین اور آسمان نو پیدا فرمایا نا، اس تو بعد ہن زمین واسطے بھی آسمان واسطے بھی اللہ تعالی نے ملائکہ پیدا فرمایا، ہن آسمان والے ملائکہ آسمان تے رہ کے اللہ رب العزت دی بندگی کر دینے، اپنی ڈیوٹی بھی دے رہے ہیں، اور زمین والے فرشتے زمین تے رہ کے اپنی ڈیوٹی دے رہے ہیں، نال خدا دی بندگی کر رہے ہیں، لیکن زمین والے فرشتیاں نالو آسمان والے فرشتیاں نو ایک اعزاز حاصل ہے، اور وہ اعزاز کیڑا سی؟ آسمان والے فرشتیاں واسطے ایک بیت المامور سی، بیت المامور عبادت گاہ دا نام آسمان، اور پھر او فرشتے بیت المامور دا طواف کردے سن، اتھے اپنی عبادت کردے سن، زمین والے فرشتیاں ویکھیا عرض کیتی، سوچتے رہے پہلے کہ ساڈی زمین وچ ایسا گھر کوئی نہیں کہ جس دی ایسا عبادت جس دے آس پاس طواف کریے، تو پھر اللہ تعالی دی بارگاہ چ عرض کر دینے مولا سانو بھی ایسا گھر عطا فرما کہ اسی جس دا طواف کریے ساڈی عبادت وچ اضافہ ہوئے، سانو بھی فضیلت ملے۔ تو اللہ رب العزت نے ملائکہ نو حکم فرمایا، اور پھر حکم دی تعمیل ہوئی،
فرمایا اے میرے ملائکہ میرا گھر خانہ کعبہ بالکل بیت المعمور دے عین مد مقابل، یعنی جتھے آسمانہ تے بیت المعمور ہے بالکل اس دے تلے بیت اللہ دی تسی تعمیر کرو، میں رب تانوں اجازت دے۔ ہن جتھے خانہ کعبہ موجود ہے نا، جڑی جگہ تے موجود ہے بالکل بیت المعمور دے تلے اللہ تعالی دا گھر موجود۔ تو سامنے سی وقار، ہن فرشتیاں نے عرض کیتی سی، ہن حکم دی تعمیل ہو رہی ہے، سفید چمکدار موتی، اے ہن پہلی دفعہ خانہ کعبہ دیاں بنیاداں رکھیاں جا رہی ہیں، چمکدار موتی انہاں دے نال فرشتیاں نے اللہ دے گھر دی تعمیر کیتی۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمانے نے کہ وہ موتی اتنے چمکدار ہیں کہ اتنے چمکدار سن کہ جڑے فرشتے باہر طواف کرتے سن اور اندر والے فرشتے جڑے بیت اللہ دے اندر موجود ہوندے سن، باہر والے فرشتے اندر والوں ویکھ سکتے سن، اندر والے باہر والوں ویکھ سکتے، اتنے چمکدار۔ تو پھر جس وقت حضرت آدم علیہ السلام زمین تے محبوس فرمائے گئے تو اللہ تعالی دی طرف اے ہن پہلی تعمیر خانے کعبہ دی فرشتہ نے کی، فرشتے نے چمکدار موتیاں دے نال اللہ دے گھر دی بنیاد رکھی، اللہ دا گھر بنایا۔ ہن جس وقت حضرت آدم علیہ السلام آئے تو اللہ تعالی نے حکم فرمایا کہ بیت اللہ شریف نو از سر نو تعمیر فرما، یعنی میرے گھر نو دوبارہ بناؤ۔ اس وقت آدم علیہ السلام لگے ہن تو اللہ تعالیٰ نے فرشتے نے حکم دیتا کہ آدم علیہ السلام دی مدد کر، اور بڑے بڑے وزنی پتھر جمع کیتے، اور پتھر اتنے وزنی سن کہ ایک پتھر نو تری آدمی نہ اٹھا سکتے، اتنے بڑے وزنی پتھر اٹھا کے لے آئے۔ حضرت آدم علیہ السلام نے اللہ تعالیٰ دے حکم دی تعمیل کردے ہوں سر تسلیم خم کیتا اور خانہ کعبہ دی تعمیر و تکمیل فرمائی۔ اور راوی لکھتے ہیں کہ حضرت آدم علیہ السلام ہندوستان چو چل کے نا چالی دفعہ چل کے خانہ کعبہ دی زیارت واسطے طواف واسطے جاندے سن، اور انہاں دے ایک قدم دا سفر اتنا ہوندا سی ترے دن اور ترے راتاں جتنا سفر تے کر دیندے سی۔ اور لکھ دینے جس جگہ تے آپ دا قدم مبارک لگدا سی نا او جگہ گلو گلزار ہو جاندی سی، اور جوں جوں زمانہ گزردا گیا جتھے جتھے آپ نے قدم مبارک رکھیا ہے اسی اسی جگہ تے شہر اور گاؤں آباد ہوندے گئے۔ اور پھر جس وقت آپ نے طواف کیتا تو حضرت جبرائیل علیہ السلام آئے، عرض کر دینے آئے آدم اللہ رب العزت فرمانے نے حضرت آدم علیہ السلام نو کہ تواڈا حج پورا ہو گیا ہے، آپ نے عرض کیتے نعم یا رب، ہاں مولا میرا حج پورا ہو گیا۔ تو سامین زی وقار اللہ رب العزت نے فرمایا قال فاسأل حاجتک تعطى، فرمایا اے آدم سوال کر حاجت کر تیری حاجت پوری کیتی جائے، جس قسم دا سوال کرے گا میں رب تیرا سوال پورا کر دے گا۔ تو حضرت آدم علیہ السلام عرض کر دینے حاجتی ان تغفر لی ذنبی و ذنب ولدی، مولا میری اے حاجت ہے کہ میرے بھی گناہ معاف فرما دے، میری امت دے گناہ بھی معاف فرما دے۔ اجے امت آئی نہیں،
خانہ کعبہ دی تعمیر کیتی، اس تو بعد طواف کرتے رہے، امت نہیں آئی. رب دی بارگاہ نبی عرض کر رہے، مولا میرے بھی گناہ معاف فرما دے، میری امت دے گناہ بھی. اللہ رب العزت نے فرمایا فمن عرفنی وآمن بی وصدق رسلی وکتابی غفرنا لہ ذنبہ. اے آدم تیرے گناہ تو میں پہلے معاف کر دیتے ہیں، رہی تیری امت، تیری امت اگر ایمان لے آئے گی، مینو پہچانے گی، میرے اتے ایمان لے آئے گی، میرے رسولاں تے ایمان رکھے گی، یقین رکھے گی، میریاں کتاباں دی تصدیق کرے گی، تو میں انہاں دے سارے گناہ معاف فرما دوں. لیکن اگے کشف الغمہ دے اندر کتاب دے نام لکھتے نے کہ جس وقت خانہ کعبہ دی تعمیر مکمل ہوئی نا، تو حضرت آدم علیہ السلام نے رب دی بارگاہ دعا منگی، تعمیر مکمل کر لی نا، دعا منگی. اور اس گل تو یہ بھی اندازہ لاؤ کہ جیڑا بھی کوئی بندہ اچھا کام کر لوے، مثال دے طور تے نماز پڑھے، نماز تو بعد رب دی بارگاہ بندہ دعا منگے، اگر انسان خدا دا گھر بنا رہا ہو، بنا لوے خدا دا گھر بنا کے رب دی بارگاہ دعا منگ سکتا، کیونکہ حضرت آدم علیہ السلام نے منگی ہے. اگر انسان کوئی عبادت کر رہا ہے، جڑا تساں نیک کام کرتے ہو عبادت، قرآن پاک پڑھ رہے ہو عبادت، اگر خدا دا گھر بنا رہے ہو وہ بھی عبادت، اگر تساں جنازہ کسی دا پڑھ رہے ہو وہ بھی عبادت، اگر عبادت کر کے رب دی بارگاہ تساں دعا منگ دے، یہ تیری میری سنت نہیں، تیرے باپ آدم علیہ السلام دی سنت. انہوں نے عبادت کی تھی، رب دا گھر بنایا، روزے رکھ دیا، روزے رکھن تو بعد رب دی بارگاہ دعا منگ سکتے ہیں، مولا اے روزے رکھے نے اپنی بارگاہ قبول فرما، اس دے صدقے ساڈے گناہ معاف فرما. تو حضرت آدم علیہ السلام تعمیر خانہ کعبہ تو بعد کیڑی دعا منگ؟ سامین زیوکار، حضرت آدم علیہ السلام اللہ رب العزت دی بارگاہ ہاتھ بلند کر دینے، عرض کر دینے، یا ربی ان لکل عامل اجرا، عرض کر دینے مولا ہر مزدور واسطے، ہر مزدور واسطے اس دی مزدوری اس دا اجر ہوندی، مزدور کم کردا اے، سارا دن کم کردا اے، مالک جس وقت مزدور چھٹی کرن لگدا اے، اس دا اجر اس دے ہتھ وچ دے دیندا اے. مولا مزدور مزدوری کرے اس دا اجر ہوندا اے. عرض کیتی فرما اجری، مولا میرا اجر کیا ہے، میرا کیڑا اجر؟ فرمایا قالا اذا تفت به غفرت لك. اے آدم، اللہ رب العزت نے فرمایا اے آدم جس وقت میرے گھر دا طواف کیتا ہے، میں تیرے سارے گناہ معاف فرما دیتے نے. ہونا تے چاہیدا ہے، ہر انسان خود غرض ہوندا ہے، ہر انسان یہ چاہندا ہے میری خیر ہوے، دوسرے دا رب جانے یا ہو جانے. ہونا تے چاہیدا ہے، حضرت آدم علیہ السلام رب نے معاف فرما دیتا، رب فرما رہا ہے
اے آدم میں تینو جنت عطا کر دیتی ہے، تیں میرا گھر بنایا، تیں طواف کیتا ہے، میں تیریاں ساریاں خطاواں معاف کر دیتیاں نے نانا۔ او لوگو میں کہندا لجپال لجپال ہوندے نے، او لجپال نبی تیرا باپ آدم بھی لجپال لوگا۔ حضرت آدم علیہ السلام نے اے نہیں فرمایا مولا حسبی حسبی مولا کافی ہو گیا ہے کیونکہ میری بخشش ہو گئی، بلکہ عرض کیتی قالا یا رب زدنی، مولا استے ہو اضافہ فرما دے، مولا ہو اضافہ فرما۔ اگے اللہ رب العزت نے بھی فرما دیتا، اے آدم تو کہنا ہے اور اضافہ فرماوا، فرمایا پالا او پھر اولاد کا اذا، اے آدم جس وقت تیری اولاد میرے گردہ طواف کرے گی میں رب اس دے گناہ بھی معاف فرما دیواں گا۔ اللہ رب العزت دی بارگاہ یہ بھی بہو ہو سکدا ہے کہ اولاد میری طواف کرے تے رب معاف فرما دے۔ تو حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی قال رب زدنی، مولا اور اضافہ فرما، مولا اے مزدوری گھٹے، مستری ہوے نا مزدور ہوے تے چنگا ٹکا کے کم کرے، چار جڑے کم کرے تو اس نو چار جڑن دی مزدوری نہ ملے، اگر مالک کول نہ ہوے وہ تو مالک دیون والا ہے، اس کول تو سب کچھ موجود ہے۔ اے ایک دنیاوی مثال دے رہے ہیں، مالک آکھے بھائی یہ ہزار لے لے تے ہزار کل لویں تے وہ منہ بنے سی کہ نہ بنے سی؟ اچھی بولو منہ بنے سی نا، یہ دیکھ یار میں دل جان نال تیرا کم کر رہا ہوں، تو میری مزدوری تھوڑی دیتی ہے، اور پھر آتا ہے ہزار ہی ہزار لے لے تے ہزار بعد اچھ لے لے۔ تو حضرت آدم علیہ السلام نے جس وقت کم کیتا نا تے ہن رب کو مزدوری مانگ رہا ہے، مولا تیرا گھر تو میں بنا دیتا ہے، ہن مینوں اپنی مزدوری دے۔ رب فرماندا ہے آدم تیرے گناہ بخش دیتے نے، عرض کیتی مولا ایک کام میں ہور اضافہ کر، مزدوری چ ہور اضافہ کر۔ پھر رب نے فرمایا چلو تیری اولاد چ جیڑا اس گھر دا طواف کرے گا نا اس دے بھی گناہ بخش دیواں گا، اس نو بھی معاف کر دیواں گا۔ تے پھر ویکھیا ہن پھر عرض کر دین مولا اے تو مزدوری کم میں ہور اضافہ کر، ہوں اتنا تھوڑا بندے نو آپ نو اگر مینوں خوشخبری مل جائے اللہ تعالی دی طرفو، مینوں رب فرماوے اے جنت یہ تیرے واسطے، دنیا تے جے پیا کر میں کسے نو کہہ میری جنت پکی ہو گئی نا۔ تے حضرت آدم علیہ السلام نو رب فرما رہے نے تو بھی جنتی، تیری اولاد طواف کرے او بھی جنتی، تو عرض کیتی مولا اضافہ فرما۔ اور آپ نے کیوں فرمایا پتا ہے؟ وہ ویکھ رہے سن کہ آن والی دن اچ میری اولاد اچ کئی ایسے ہی سن جڑے اس گھر دا طواف بھی نہیں کر، ایسے لوگ بھی ہون گے جنہاں کو خدا اتنی طاقت بھی نہ دے سی کہ وہ شود اس جگہ تے پہنچ سکن، انہاں واسطے بھی تو کوئی کیتی جاواں نا۔ تو سامی نے زیوا کر عرض کیتے مولا ہو اضافہ فرما، اللہ رب العزت نے فرمایا قال اغفر لمن استغفر له الطائفون، اللہ رب العزت نے فرمایا اے میرے آدم اگر طواف کرن والا غور دے نال سنیا ہے
طواف کرن والا میرے گھر دا جڑا طواف کرے گا میرے گھر دی زیارت کرے گا میرے گھر وچ آئے گا میں رب دس رہا وا اے آدم طواف کرن والا اس بندے واسطے دعا کر دے وے جڑا میرے گھر دا طواف نہیں کر سکدا میں اس بندے نو وی بخش دیواں جڑا گھر ہے گھر بیٹھا طواف نہیں کر سکتا اگر طواف کرن والا اس گھر بیٹھے بندے واسطے دعا کر دے وے میں رب اس نو بھی بخش دیواں ہن حضرت آدم علیہ السلام عرض کر دینے قال حسبی حسبی مولا کافی کافی یعنی ہر اس شخص کی مغفرت حضرت آدم علیہ السلام بھی مالک دی چوک تاں چھوڑیے آن والوں دی خیر مانگ کے گئے کہ میری آن والی نسل اس دا کام بن جائے تو سامعین ذی‌وقار پھر حضرت آدم علیہ السلام انہاں تو بعد اس تو پہلے کہ انہاں دا ذکر کریے ایک گل دساں حضرت داؤد علیہ السلام نے ایک دفعہ خالق کے لم یزل دی بارگاہ چ عرض کیتی مولا تو ہر زیارت کرن والے دا زیارت گاہ تے حق ہوندا ہے یعنی جس زیارت واسطے جانے ہیں نا تو زیارت کرن والے دا زیارت گاہ تے حق ہوندا ہے تو عرض کیتی مولا جیڑا تیرے گھر دی زیارت کر لوے یعنی خانہ کعبہ دی زیارت کر لوے تو اس نو کیا ملے گا تو اللہ رب العزت نے فرمایا یا داؤدا ان لہم علی ان اعافیہم فی الدنیا واغفر لہم اذا لقیتہم فرمایا اے داؤد جیڑا میرے گھر دی زیارت کرے گا اس نو دنیا دے وچ بھی معافی دیواں گا اور میری ملاقات دے وقت بھی اس دے گناہ میں بخش دوں گا میرے گھر دی صرف زیارت کرے دنیا وچ بھی بخش دیواں گا اور ملاقات والے دن بھی بخش دیواں گا تو سامعین ذی‌وقار حضرت آدم علیہ السلام دے ہتھوں اے تکمیل اے تعمیر مکمل ہوئی اے جس وقت مکمل ہوئی نا تو آپ دنیا تو آپ دی اولاد آپ دی امت خانہ کعبہ دا طواف کردی رہی سارا کچھ ہوندا رہیا پھر حضرت نوح علیہ السلام نبی بن کے آئے حضرت نوح علیہ السلام دے موقع جس وقت حضرت نوح علیہ السلام دا دور آیا نا آپ نے اپنی امت نو رشد و ہدایت دا راستہ بکھایا خدا دی آشنائی کراونا چاہیے تو اس وقت لوگوں نے منہ موڑیا تو اللہ رب العزت نے اس قوم تے عذاب نازل فرمایا اور اپنے گھر نو آسمانہ تے اٹھا لیا اور پھر ایک چھوٹا جا ٹیلا جس نو اساں اپنی زبان ٹبا آکھنے ٹبا نہیں آتے چھوٹا جا ٹیلا بچ گیا اور اس ٹیلے لوگ بادش نبی آندے رہے مبوس ہوئے اسے ٹیلے دا طواف کر دے رہے ہن وقت گزرتا گیا وقت آ گیا حضرت ابراہیم علیہ السلام ہن پہلے فرشتیاں نے تعمیر کی تھی پھر حضرت آدم علیہ السلام نے ہن تیسرا وقت آ گیا حضرت ابراہیم علیہ السلام بلند آواز دے نال حضرت ابراہیم علیہ السلام ہن جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ نو بنایا بنیاد رکھی نا تو اس وقت رب فرماندا ہے وَإِذْ يَرْفَعُ ابراہیم القواعد اے یاد رکھو وَإِذْ لفظ از اے جیڑی جگہ تے آ جائے نا قرآن مجید دے شروع چ عربی دا قانون ہے نحو دا قانون ہے عربی گرامر اس جتھے آ جائے نا اس تو پہلے اذکر فعل محذوف اور اذکر دا معنی ہے یاد کے معنی ہے ایک نقطہ دسن جا رہا ہوں میں کہ چلو اے بھی مزہ چکھائی جائے وَإِذْ يَرْفَعُ رب نے فرمایا
میرا محبوب یاد کر. کس نو یاد؟ کہ جس وقت حضرت ابراہیم علیہ السلام میرے گھر دی تعمیر کر رہے سن اور اسماعیل علیہ السلام بھی نال سن. ہن اس اللہ تعالی نے لگا دیتا. اس تو مراد اس کر فعل محذوف کہ اس گل نو یاد کر. مراد اے وے مثال دینا ایتھے کوئی واقعہ ہوندا ہے ایتھے روڈ تے تے اساں سارے اپنی اکھیاں دے نال دیکھنے آں اس نو تے 15-20 سال تو بعد جمع ہونے ہیں سانو اچانک ذہن وچ آندا ہے تے میں نہ یار یاد کرو جیڑا فلانی چوک تے واقعہ ہویا. ہن جنہاں جنہاں اوتھے ڈٹھا ہو سی انہاں تے سارا نو یاد ہو سی. نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی؟ جنہاں جنہاں ویکھے یاد ہو سی اور یاد بھی اس نو کرایا جاندا ہے جیڑا اوتھے موجود ہووے جیڑا حاضر ہووے. کدی اے بھی ہویا ہے کہ جس نو واقعی دا پتہ ہی نہ ہووے تو اس نو اسی آکھیے یاد کر. اے ساڈیاں پاکستانی عدالتاں چ ہوندا ہے موجود نہیں ہوندے موقع تے تے گواہ پہنچ کے کھلے ہوندے بن کے جی اسی گواہ اور قرآن نو سر تے چا کے کھلوتے ہسو. نہیں جی اے تے ہلکی جی کتاب چا کے کھلوتے ہسو. اے ساڈیاں عدالتاں چ ہوندا لیکن اے گل یاد رکھ جیرے دن قرآن دکے مردا ہے نا جھوٹا قرآن چاہ کے قرآن دیس وقت تینو دکے مار سی تینو پتہ نہ لگ سی میرے نال ہو کیا رہا. تو میں گل کر رہا کہ رب فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ. میرا محبوب اس وقت نو یاد کر. میں کہہ دسیا یاد کہنوں کرایا جاندہ ہے موجود ہوئے تو ہن دسو کملی والے اج اس موقع تے موجود ہی آدھے جوین ہون آئے آخر تے آئے بس اتھے رب کیوں یاد کرا رہا ہے اتھے رب کیوں یاد کرا رہا ہے. پتا چلیا جس وقت تعمیر خانہ کعبہ ہوئی جس وقت حضرت آدم علیہ السلام نے کعبہ دیاں بنیاداں رکھیاں اس وقت بھی میرے کملی والے اتھے موجود سن. رب یاد کرا رہا ہے جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے کعبہ دی بنیاد رکھی اس وقت بھی آپ دیکھ رہے سن کہ میرے جد امجد سیدنا حضرت ابراہیم علیہ السلام کعبہ دی بنیاداں رکھ رہے ہیں کعبہ تعمیر ہو گیا. میں سنے اس وقت نو یاد کر جس وقت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام مختصر دسے سونا بنیاداں رکھیاں. ہن انہاں جس وقت بنیاداں رکھیاں بھی حضرت آدم علیہ السلام دی سنت تے عمل کیتا. اے اج ساڈے لوگ آدن نا نہیں جی یہ بدعت ہے شرک ہے دعا مانگنا رب سے کیا مانگنا اے تو رہ بیٹھ جا کے مانگو رب سے کیا مانگنا منگ دے تے رب کو لائیں نا جیڑی عبادت کرو خدا دی بارگاہ چ منگنے ہیں نا کہ مولا تو دے. اگر میت واسطے منگ رہے ہیں تو اس کو منگ دے پہ تو پھر انہاں بھی حضرت آدم علیہ السلام دی سنت عمل کیتا رب دی بارگاہ دعا منگی ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لکا و آرینا مناسکنا و تب علینا انکا انتا التواب الرحیم. بڑی معروف دعا ہے مشہور ہے. اور پھر جڑی خاص دعا انہاں منگی آئی جس دے واسطے میرے آقا علیہ السلام فرماندے نے انا دعوت ابراہیم کہ میں اپنے جد امجد حضرت ابراہیم علیہ السلام دی دعا ہوں.
ہن دعا مانگ کے نا تے عرض کر دے نا ربنا وابعث فیہم رسولا، مولا تیرا گھر بنا چھوڑا ہے، وابعث فیہم رسولا منہم، انہ دے وچ انہ دے اندروں ایک ایسا رسول مبعوث فرما کہ اگے کہنے نے کہ یتلو علیہم آیاتک، کہ مولا ایسا رسول مبعوث فرما کہ جیڑا تیریاں آیتاں پڑھ پڑھ کے سناوے، پھر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، تیری کتاب تیری دانائی دی تعلیم انہ کو دے وے علم دے وے، اگے دعا کیتی وَيُزَكِّيهِمْ، اور انہاں نو پاک صاف کر دے۔ حضرت ابراہیم علیہ السلام دعا مانگ رہے نے، اگے عرض کر دے انکا انت العزیز الحکیم، بے شک مولا تو ہی غالب حکمت والا، دعا مانگی۔ ہن اگے اللہ رب العزت نے دعا قبول کر کے نا فرمایا واذن فی الناس بالحج یاتوک رجالا وعلا کل، آخر تک اللہ تعالی نے فرمایا لوگوں نے ہن حج واسطے ندا دے، ویکھو نا اے چیز ہے نا، ساڈے نبی تے اعتراض ہے جی رات معراج تے کیویں گئے، ابو جہل جائے اعتراض کر دینے جی معراج تے کنے لگے گئے، اتنی وڈی دلیل نظر نہیں آندی، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى، کہ رب آپ کہہ رہا ہے کہ پا کے میری رب دی ذات میں لے کے گیا، تو سنت نہ لے کے گئے، ہن ایتھے دیکھو رب نے فرمایا اے ابراہیم ہن ندا لا آواز دے لوگاں نو آ اللہ دے گھر دا حج کر، ہن اوتھے قوم ایک حضرت ابراہیم علیہ السلام ایک حضرت اسماعیل علیہ السلام، خدا دا گھر بن گیا ہے اور کوئی کو نہیں، تو حضرت ابراہیم علیہ السلام عرض کر دینے مولا میں کنے ندا دے ماں میری کون سنے گا، تے رب فرمایا تو ندا دے پہنچاونا میں رب دا، تو ندا دے پہنچاونا میں رب دا کم ہے، رب فرمایا مالی دا کم پانی دینا بر بر مشکاں پاوے، مالی دا کم پانی دینا بر بر مشکاں پاوے، خالق دا کم پھل پھل لانا لاوے یا نہ، ابراہیم تو ندا دے آواز تیری پہنچاونی میں رب دے ذمہ، تو اللہ رب العزت نے پھر انہاں آواز دیتی کہ لوگو آؤ اللہ تعالیٰ دے گھر دا حج کرو، عجیب داعی اللہ وحج بیتہ، فرمایا اے بندگان خدا اس دے بلاؤن آلے نو جواب دے وہ اور اس دے گھر دا حج کرو، اور جیڑے اس دنیا تے موجود سن انہاں تک بھی آواز پہنچے، جیڑے ماں دے پیٹ اندر سن انہاں تک بھی آواز پہنچے، جیڑے باپ دی پشت وچ سن انہاں تک بھی پہنچی، جیڑے قبراں وچ سن انہاں تک بھی پہنچی، عالم ارواح تک بھی رب نے آواز پہنچا دی۔ دعا کرو جنہاں نے ایک واری لبیک کیا ہے اس نو ایک واری حج دی سعادت نصیب ہوئی، جس نے دو واری تین واری چار واری لبیک کیا اس نو چار واری حج دی سعادت نصیب ہوئی، تے دعا کرو خدا ساڈے اندر ساڈے واسطے بھی یہ لبیک لکھ دیتی ہوئے، مولا سانو ہی اپنے گھر دا طواف کرے، تو انشاءاللہ العزیز اگلے جمعے تے اللہ رب العزت دے گھر دی فضیلت شان پہ پڑھاں گے، وما علیہ الا البلاغ۔